السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں تہاڈا دوست ضیاء۔ دوستو، جس طرح کہ تسی جانتے ہو کہ روزانہ ایک خوبصورت اور منتخب شاعر تہاڈی خدمت چ پیش کیتا جاندا ہے۔ اج دے منتخب شاعر کون واقف نہیں، الحاج محمد اعظم چشتی رحمت اللہ تعالی علیہ تو کشتہ عشق جنی زندگی بھی اس دنیا چ گزاری، آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر چ گزاری، آپ دی نعتاں لکھدیاں نعتاں پڑھدیاں گزاری۔ اج ایک خوبصورت کلام الحاج محمد اعظم چشتی دا تواڈے لئی منتخب کیتا ہے، جہدے چوں فرماندے نے، رتبہ کراں بیان کی اس بے مثال دا، رتبہ کراں بیان کی اس بے مثال دا، سانی نہ کوئی آمنہ مائی دے لال دا، سانی نہ کوئی آمنہ مائی دے لال دا، رتبہ کراں بیان کی اس بے مثال دا، رتبہ کراں بیان کی اس بے مثال دا، سانی نہ کوئی آمنہ مائی دے لال دا، روندے ہوئے یتیماں نو گل لاؤن والیا، روندے ہوئے یتیماں نو گل لاؤن والیا، واقف نہ کوئی بن تیرے دکھیاں دے حال دا، واقف نہ کوئی بن تیرے دکھیاں دے حال دا، اے خاکی اس نور دی تعریف کی کرے، اے خاکی اس نور دی تعریف کی کرے، مداح کبریا جدے حسن و جمال دا، مداح کبریا جدے حسن و جمال دا، اے خاکی اس نور دی تعریف کی کرے، اے خاکی اس نور دی تعریف کی کرے، مداح کبریا جدے حسن و جمال دا، صدقے ہزار وار ہووے چن اوستوں، صدقے ہزار وار ہووے چن اوستوں، چہرہ جے ویکھ لے میرے بدرے کمال دا، چہرہ جے ویکھ لے میرے بدرے کمال دا، صدقے ہزار وار ہووے چن اوستوں، چہرہ جے ویکھ لے میرے بدرے کمال دا، آزم کراں تے کی کراں تعریف مصطفیٰ۔ خوبصورت مقطع دوستو، آزم کراں تے کی کراں تعریف مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، پرواز اتھوں تیک نہیں میرے خیال دا، آزم کراں تے کی کراں تعریف مصطفیٰ، پرواز اتھوں تیک نہیں میرے خیال دا، رتبہ کراں بیان کی اس بے مثال دا، سانی نہ کوئی آمنہ مائی دے لال دا، سانی نہ کوئی آمنہ مائی دے لال دا۔ دوستو، اپنا فیڈ بیک ضرور دئیے اور دسیو کہ آج دا یہ خوبصورت کلام تانوں کیسا لگا۔ دعا ہے اللہ تبارک و تعالی محمد اعظم چشتی رحمت اللہ تعالی علیہ دی قبر تے کروڑوں رحمتہ نازل فرمائے اور سانو آپ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ چینل نو سبسکرائب کرنا نہ بھولیو تاکہ تسی بھی اس خوبصورت بزم دا حصہ بن سکو۔ میں بہت جلد حاضر ہوواں گا تہاڈی خدمت چ ایک اور خوبصورت ویڈیو لے کے۔ تب تک اپنے دوست اس فقیر ضیاء نو اجازت دیو۔ اللہ حافظ۔